ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم انت المقدم وانت المؤخر لا الہ الا انت وانت علی کل شیء قدیر۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ فمن تبع ہدای فلا خوف علیہم ولا هم يحزنون۔ وقال اللہ تعالی فی کتابہ المحکم: من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة وَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ ذی وقار سامعین حضرات، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال ایک مرتبہ پھر نہایت ہی گرامی قدر محترم پروفیسر حامد الرحمن صاحب حفظہ اللہ اور انہاں دے احباب انہاں دی دعوت تے اس میرج ہال اندر تواڈے روشن چہریاں دی زیارت نصیب فرمائی۔ بلا تاخیر اور بلا تمہید میں اپنی بات دا آغاز کرنا۔ حال دی اندر شور بہت زیادہ ہے، غالباً خواتین دی طرف شور ہے، اور جڑے ساتھی سامنے کھڑے نے بڑی معذرت اور ادب نہ گزارش کرانگا بیٹھ جاؤ، اور جڑیاں سمجھدار خواتین نے جڑیاں بچیاں کوئی شور کر رہی نے انہاں نو خاموش کرا دیو۔ اللہ دے حضور دعا کر لو، اللہ پاک مسافر دی دعا رد نہیں کر دے۔ الہ العالمین جتھوں تک میری آواز جا رہی، اللہ اپنی رحمت دے نال سانو سارے انو موت تو پہلے بار بار بیت اللہ دے حج نصیب فرما۔ اللہ پاک سانو بندیاں دی محتاجی چو کٹ کے اللہ سانو اپنے فضل دے نال مالا مال فرما۔ اللہ پاک سانو کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما۔ میں پھر ایک دفعہ عرض کرانگا کہ شور بالکل ختم کرو تاکہ بات میں اچھی طرح تواڈے پیش خدمت کر سکاں۔ کرسیاں دا شور ہے، خواتین دی طرف شور ہے، جب تک حال اندر بالکل خاموشی نہیں ہوندی رب رسول دی بات صحیح طرح سمجھ نہیں آئے گی۔ ذی وقار سامعین حضرات، کی مسئلہ ہے؟ شور کتھے میں؟ میں شور چی جاری رکھا؟ یہ تو انتظامیہ نو چاہیے نا، معاملے دیکھنے والے ہوندے نے بیٹا، یہ کوئی موج میلہ تھوڑا ہے۔
باہر صورت نہیں ٹھیک ہے دینی مجلس واسطے سنجیدگی خاموشی بہت ضروری ہوندی ہے. حضرات ذی وقار میں بڑے ہی اختصار دے نال تواڈے سامنے پرسکون زندگی دے چند رہنما اصول بیان کرنے چاہنا. ساتھی یہ سوال کر رہے سن کہ شیخ صاحب تقریباً ہر دوسرا تیسرا بندہ پریشان ہے، نمازاں بھی جاری نے، ذکر بھی جاری نے، تے پریشانیاں دا بھار بھی بہت زیادہ ہے. کوئی قرآن و حدیث اندر کوئی نسخہ ہے کہ جڑا اسی کوئی استعمال کر لئیے تے ساڈیاں کو پریشانیاں ختم ہو جان؟ تو حضرات ذی وقار میں انشاءاللہ الرحمن پرسکون زندگی دے چند رہنما اصول اور چند ایسیاں باتاں تواڈے پیش خدمت کراں گا جہدے نال انشاءاللہ سرے تو سب پریشانیاں دور ہو جان گیاں. لیکن تواڈی توجہ میرے ور رہے، چونکہ شور اوپر شادی دا بہت زیادہ ہے، لیکن تواڈی توجہ میرے ور رہے گی تو انشاءاللہ بات جلدی سمجھ آئے گی. شروع تے بھی دعا کر لو اللہ سانو ہر قسم دی پریشانی تو بچا کے سانو اپنی رحمت تے محبت اندر اللہ جگہ عطا فرما. حضرات ذی وقار سوال یہ وے کہ اج دا مسلمان پریشان کیوں ہے؟ صحیح گل تے وے کہ سانو پریشان نہیں ہونا چاہیے. ساڈے تے رب دیاں بڑیاں رحمتاں نے، کرم نوازیاں نے. اسی اللہ پاک نو اپنا رب منیا ہے. ساڈا رب بڑا ہی پیارا ہے، بڑا ہی قدردان ہے. جس بندے نو اللہ نے عقیدہ توحید دیتا ہے نا، توجہ رکھو، انہوں پریشان نہیں ہونا چاہیے. پریشان تے وہ ہوئے جڑا شجراں دی پوجا کردا ہے، حجراں دی پوجا کردا ہے، جڑا در در تے جا کے گھٹنے ٹیکدا ہے. سانو اللہ پاک نے توحید دا خزانہ دیتا ہے. چونکہ اللہ تبارک و تعالیٰ نے سانو عقیدہ توحید دیتا ہے. ساڈا رب ایڈا سونا ہے، سانو نہیں پریشان ہونا چاہیے. ایڈا سونا رب من کے بھی جے کوئی پریشان ہے تو پھر وہ دی اپنی مرضی. پھر اللہ پاک نے سانو معصومہ نیکاں دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عطا فرمائے نے. ساڈے رسول پاک بھی بڑے سونے نے. سانو نہیں پریشان ہونا چاہیے. ساڈا رب بھی سونا ہے تے جڑا مندا ذرا مینوں بول کے دسے ساڈا رسول بھی تے پریشانی کادی؟ کئیاں بندیاں نوں نا پریشان ہون دا نا چاہ بڑا ہوندا ہے، شوق بڑا ہوندا ہے. کئیاں نے خام خواہ اپنے تے پریشانیاں مسلط کیتیاں نے. حضرات توجہ میرے ور رکھنا، میں انشاءاللہ پریشانیاں نوں نا جڑ تو ختم کرنا چاہنا. صرف تہاڈی توجہ چاہیے ہے اس شور دے اندر. حضرات ذی وقار ساڈا اللہ بھی سونا ہے، ساڈا رسول پاک بھی بڑے سونے نے. تسی تے اس گل دا شکر ادا کردے ہو نا، رب نے پت دیتے نے، رب نے صحت دتی ہے، رب نے پلاٹ دیتے نے، رب نے پیسہ دیتا ہے. میں کتاباں پڑھیا کئی اللہ دے بندے پتہ کس گل تے شکر ادا کردے سن؟ الحمدللہ الذی جعلنی من امت محمد صلی اللہ علیہ وسلم. صبح نور ویلے اٹھ کے سب تو پہلے شکر ادا کردے ہن اللہ تیری مہربانی ہے کہ میرے جیسے گناہ گار نوں تو حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت اندر پیدا کر دیتا ہے. آپ دا امتی ہونا یہ بہت بڑے اعزاز دی گل ہے، بہت بڑے شرف دی گل ہے. ادھر ویکھو، اس خوشی نو محسوس کریا کرو. جس بندے نو اے چاہ چڑھیا رہے نا کہ میں مدینے والے مکے والے امام آخری رسول پیغمبر آمینہ دے لال علیہ السلام دا امتی ہاں، اے چاہ بندے دیاں ساریاں پریشانیاں تے غالب آ جاندا ہے. ساڈا رب بھی سونا، ساڈا رسول بھی سونے، تے اللہ پاک نے جڑی سانو کتاب دیتی ہے قرآن پاک، مل کے بولو قرآن پاک بھی. جڑا سونا مندا ہے نا وہ نہ چپ رہے، گونگا تہاڈے چوں چپ رہے. کیونکہ ہن تہاڈا میرے نال بولنا بہت ضروری ہو گیا ہے اس شور دی وجہ تو. میں نہ تہانوں کوئی سمجھانا چاہنا، پوری تقریر چ میں نہیں تہانوں کہنا
کہ ایڈوانس کہو سبحان اللہ یا ادھار کہو سبحان اللہ یا کھبا ہاتھ چوک کے کہو سبحان اللہ یا سجا چوک کے کہو. بالکل آرام نہ بیٹھو. جیڑی سبحان اللہ اپنے آپ آوے انہوں آن دیو, تکلف دی کوئی لوڑ نہیں. نہ سبحان اللہ دی چھالنا پروگرام کامیاب ہوندے نے تے نہ نعرے نہ ہوندے نے. جنہ چکراں چ اسی پی گئے ہیں نا, بڑے بڑے جلسے انہاں دے اثر ختم ہو گئے. اصل یہ میرے پیارے بھائیو سانو رب دی رضا مل جائے اور ساڈی اصلاح ہو جائے, اور ہاں نہ کردے رہو تاکہ تانوں میری بات سمجھ آندی رہے. ساڈے رب بھی سونے, ساڈے رسول بھی سونے, تے جڑی سانو کتاب ملی ہے قرآن بھی سونا. سانو کادیاں پریشانی؟ پریشان تھیو ہن جڑے گرنتھ پڑھتے ہیں, پریشان تھیو ہن جڑے ہیر رانجھا پڑھتے ہیں, جڑے کسے کہانیاں پڑھتے پڑھاتے ہیں. سانو رب نے ایڈے سونے 30 پارے دیتے ہیں, یہ پریشان کرنے لئی رب نے دیتے ہیں. ساڈا رب بھی سونا, ساڈے رسول بھی سونے, تے مل کے بولو ساڈی کتاب بھی. پھر اللہ پاک نے سانو ایڈا سونا دین عطا فرمایا, دین اسلام. اسلام ساڈے تے اللہ پاک دا بہت بڑا احسان ہے. اس واسطے پریشان نہ ہویا کرو. میں تے اکثر یہ گل کہنا, او اللہ دیو بندیو تانوں توحید مل گئی, اوے تانوں رسالت مل گئی, اوے تانوں قرآن مل گیا, اوے تانوں دین اسلام مل گیا. مینوں دسو اس دنیا تے اس نالوں قیمتی خزانہ کیڑا ہے؟ لکھاں من سونا ایک پاسے ہوئے, آخری بندے دی آواز بھی میرے تک آنی چاہیے. لکھاں من سونا ایک پاسے ہوئے, مل کے بولو عقیدہ توحید دا مقابلہ کردا, سرکار دی محبت دا مقابلہ کردا, قرآن دا مقابلہ کردا, دین دا مقابلہ کردا, تے پریشانی کا دی. کئی بندیاں نو نا میں تانوں دسیا نا شروع دے بڑا چاہ ہوندا ہے کہ اسی پریشان رہیے تے لوکاں نو دسیے کہ اسی بڑے پریشان ہیں. تو کد لئی پریشان ہے؟ جے تو تکے نہ پریشان ہونا ہے تے او دا علاج ساڈے کو کوئی نہیں. ورنہ اللہ نے اپنی توحید دے کے, نبی پاک دا امتی بنا کے, اسلام دے کے, قرآن دے کے, اللہ نے ساڈیاں ساریاں پریشانیاں کفور کر دتیاں نے. انہاں نعمتاں نال اللہ پاک نے ساڈی زندگی نو پرسکون بنا دیتا ہے. اچھا کئی بندے بڑے پریشان ہوندے نے, جی میں گناہ بڑے کیتے نے. تینوں کادی پریشانی؟ تینوں کو رب نے یہ گل کہی ہے کہ میں تینوں معاف نہیں کرنا؟ پریشان تے او گناہگار ہوئے نا جنوں رب نے کوئی چٹھی کلی ہے تینوں میں نہیں بخشنا, پھر تے گل سمجھ آؤندی ہے تو پریشان رہ. تے جدوں اللہ پاک نے آکھیا ہے زمین تو لے کے آسمان تک پوری فضا گناہاں نہ بھر لے, توجہ رکھیو, تے میرے بندیا مینوں کلا بہ کے کہہ دے اللہ میں بھول گیا سا, مینوں یہ گناہ نہیں سی کرنے چاہیے, تے یا اللہ میں وہ بھی گناہ کر لینے جڑے مینوں کرنے نہیں سی چاہیے. نہر مچ گیا مالکا. اللہ فرماندے نے مچھر دے پر دے برابر آنسو تیرے رخسار تے بعد چو ڈگن گے, اسی زندگی بھر دے گناہاں نو پہلے معاف کر دیاں گے. اس وجہ تو پریشان نے مسلمان کے ایڈا بخشن والا رب کیوں لب گیا؟ اور جیدا ایڈا رب غفار ہوئے, غفور ہوئے, غافر ہوئے, انہوں کدی پریشانی؟ کرم والے ہو 4 ساہ نے زندگی دے, پتہ نہیں کتنے آخری ساہ ٹوٹ جانا ہے. خوش باش رہا کرو, خوش رہو تے خوشیاں ونڈو, پرسکون زندگی گزارو. اللہ نے ساڈے تے بڑیاں رحمتاں کیتیاں نے, اسی اللہ دیاں نعمتاں دا مول ہی نہیں پایا. پریشانی دی وڈی وجہ ہے کہ اسی اللہ دیاں نعمتاں دا مول ہی نہیں پاندے, اللہ دیاں نعمتاں نو محسوس ہی نہیں کردے. جاؤ عقیدہ توحید دی جا کے قدر پوچھنی جے تے حبشے دے بلال نو پوچھو, جاؤ نبی علیہ الصلوۃ والسلام دی رسالت دا شان پوچھنا جے تے ختم نبوت دے شہیداں نو پوچھو. جے تواڈے کو گناہ بھی ہو گئے نے تے پریشانی کادی ہے؟ میں تواڈے سامنے قرآن پاک دی ایک آیت دا ترجمہ کرنا. اللہ تعالیٰ فرماندے نے فَأُولَٰئِکَ يُبَدِّلُ اللَّهُ سَیِّئَاتِہِمْ حَسَنَات. کئی بندے ساڈے کو معافی مانگتے ہیں, اسی انہوں نے معافی نہیں اللہ دے دیندے, اسی انہوں نے VIP معافی دینے ہیں. کیڑی معافی؟ VIP معافی. VIP معافی کیڑی ہے؟ فرمایا کئی بندے ساڈے کولوں مانگتے ہیں, صلح کرتے ہیں,
اسی انہاں نوں معاف نہیں کرتے. سانوں انہاں دی توبہ اتنی پسند آ جاندی ہے اسی انہاں دے زندگی دے گناہاں نوں بھی چک کے نیکیاں اندر تبدیل کر دینے ہیں. تے تہانوں کادی پریشانی ہے؟ اچھا میرے سامنے جنے بیٹھے ہو نا جہاں تہاڈے چوں ماشاءاللہ پریشان نہیں نا وہ ہاتھ چکے. میں تے پریشان کوئی نہیں. وہ ادھے بغیر باواں تو آئے ہو. ہاتھ چکو انشاءاللہ. جہاں پریشان نہیں ماشاءاللہ اللہ انہوں نے ہاتھ چک لے کہہ دیتا سی پریشان نہیں تے جدے کو پریشانی اڑی بھی ہے تے اللہ پاک انہوں دور فرما دے. اچھا کئی بندے بڑے پریشان ہوندے نے. یار توجہ میرے وال میں نا انشاءاللہ تہاڈی سوچ تو پہلے انشاءاللہ دعا کر دینی ہے. توجہ ذرا رکھنا. کئی بندے بڑے پریشان ہوندے نے شیخ صاحب مینوں شوگر ہو گئی ہے, مینوں کینسر ہو گئی ہے, گٹیاں گڈیاں 'چ درد بڑی ہوندی ہے, میرے تے فلانی بیماری آ گئی ہے, فلانی آ گئی ہے. تے یہ کہڑی پریشانی والی گل ہے؟ اج تک تہانوں کسے مولوی نے یہ مسئلہ نہیں دسیا. توجہ میرے وال. کسے عالم دین نے تہانوں یہ مسئلہ نہیں دسیا کہ نیک بندے تے بیماری دا آ جانا بھی اللہ دی رحمت ہے. اور نیک بندے تے بیماری دا آ جانا اے بھی اللہ دی دوستی دا ایک رنگ ہے, اللہ دے پیار دا ایک رنگ ہے. تواڈے سامنے میں ایک دو حدیثاں صرف پڑھنا. نبی علیہ السلام دی حدیث دا ترجمہ پتہ کی ہے؟ اے شوگر تے بڑی وڈی گل ہے, کینسر تے بڑی وڈی گل ہے, اللہ رحم کرے گٹیاں گوڈیاں دی درد تے بڑی وڈی گل ہے. فرمایا نبی با فرماندے نے اللہ کہندے نے میرے مومن بندے نو کنڈا بھی چبے, کنڈا انہوں وزیرہ بعد چبدا ہے, اسی اپنی جنت دی اندر دے درجے بلند کر دینے ہیں. تے پریشانی کا دی ہے؟ کئیاں نو نا بس ایک عادت پئی ہے پریشان رہن دی. جے گناہ بہتے ہو گئے نے تد بھی پریشانی نہیں, رب بہت معاف کرنے والا ہے. تے جے کوئی بیماری پریشانی آ گئی ہے تہانوں نہیں پتا تہاڈیاں بے قراریاں ویکھ کے تہاڈے نال رب پیار کنا کردا ہے. نبی علیہ السلام نے تہانوں ایک حدیث سنانا. نبی علیہ السلام فرماندے نے جنت دے اندر کچھ بڑے بڑے وی آئی پی مہمان خانے نے جڑے نمازاں پڑھ کے نہیں لبنے, روزے رکھ کے نہیں لبنے. اچھی بولو حج کر کے بھی. پوچھا جی وہ کیویں لبنے نے؟ فرمایا وہ ایویں لبنے نے ایک بندہ نماز بھی پڑھدا ہے, قرآن بھی پڑھدا ہے, رب رب بھی کردا ہے, تے کدی وہ تے کوئی بچیاں والوں دکھ آ گیا, کدی بچیاں والوں دکھ آ گیا, کدی آپ بیمار ہو گیا, کدی کوئی مسئلہ ہو گیا, تے وہ صبر کر کے آندا ہے اللہ میں تیری رضا تے راضی. فرمایا جڑے بندے نیکیاں کردے رہ تے دکھاں تے اللہ دی رضا تے راضی رہندے رہ, اللہ اس وجہ تو انہاں نوں جنت دے وی آئی پی مہمان خانے عطا فرما دین گے. پریشانی کا دی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث سنیو. نبی علیہ السلام فرماندے نے ایک بندہ رب رب بھی کردا ہے, نور ویلے بھی اٹھدا ہے, تے پھر بھی بیمار رہندا ہے, پریشان رہندا ہے, تے جدن انہوں موت آندی ہے نا, اللہ اکبر اللہ اکبر, فرمایا اس بندے نو جدن موت آندی ہے نا اللہ دی نامہ مال والی چٹی چادر ہر قسم دے چھوٹے وڈے گناہ تو پاک تے صاف فرما دیندے نے. احساس ہے میرے پیارے بھائیو ساڈا رب بھی سونا, ساڈا رسول بھی سونا, ساڈی کتاب بھی سونی, تے جڑا مندا مل کے بولے ساڈا دین بھی ساڈا مذہب بھی. پریشان تے وہ ہوے جڑا سکھ ہے, وہ پریشان تے وہ ہوے جڑا ہندو ہے, جڑا سائی ہے, جڑا یہودی ہے. سانوں کادی پریشانی؟ اسی حضرت آدم تو لے کے حضرت عیسیٰ تک اور نبی پاک تک ہر نبی تے ایمان بھی رکھنے ہیں, سلوٹ بھی کرنے ہیں, سب دے نال اسی پیار بھی کرنے ہیں. ایڈا سونا عقیدہ, ایڈا سچا عقیدہ رکھ کے بھی جے تو پریشان ہے نا تے پتر پھر تیری پریشانی مرن تک نہیں مک سکتی. اینا نعمتاں تے خوش ہو جا. اچھا کئی بندے بڑے پریشان ہوندے نے, مولوی صاحب میرے کو مال بڑا تھوڑا ہے, سکون نہیں میری زندگی چ. او جے تیرے کو مال تھوڑا ہے تے میں تینوں اللہ دا واسطہ دے کے نا گھر جا کے 2 رکعت نفل پڑھ کے سوئی شکرانے دے, تیرے کو مال تھوڑا ہے. تھوڑا مال اللہ دی بہت بڑی رحمت ہے, تھوڑا مال اللہ دی بہت بڑی محبت دی نشانی ہے. اللہ دیو بندیو تہانوں نہیں پتا کہ مال بہت بڑی تپش ہے. مال دے نال انسان جڑا انسان ہی نہیں رہندا. اپنے کھبے سجے جھاتی مارو, اج انہاں نوں ماڑی جی ABC بولنی آ گئی ہے, 4 روپیے آ گئے نے, اللہ دی قسم پیو نوں دبکے مار دے نے.
ماں نہ بدتمیزی کرتے ہیں. پیسے نے انیا کر دیتا ہے. پیسے دا تھوڑا ہونا, جنہ پیسے نہ ضرورتاں پوریاں ہو جان, ما کلا و کفا خیر مما کسورا و الہا. او تھوڑا مال جدنا بندے دیاں ضرورتاں پوریاں ہو جان, اس بہتے مال نالوں 1000 درجہ بہتر ہے جڑا اللہ پاک دی یاد تو غافل کر دے. پیسے دی وجہ تو لوگ زانی بن گئے. اور توجہ کرے ہو, پیسے دی وجہ تو لوگ زانی بن گئے, پیسے دی وجہ تو لوگ ظالم بن گئے, پیسے دی وجہ تو لوگ اللہ دے بہت بڑے باغی بن گئے. تھوڑا پیسہ اللہ دے تے خوش باش رہا کرو, یہ بھی اللہ دے احساناں چوں ایک بہت بڑا احسان ہے. میں تمہیں ایک مثال دے کے گل سمجھانی. ہن مینوں ایماندار نہ دسو, ہاں ایک بندہ مینوں روپیے دیندا ہے 5, تے آندا شیخ صاحب اے برتن بازار ٹر جاؤ تے کوئی 5 روپیے دا سامان سمون لے آؤ. اچھا, ایک مینوں بندہ دیندا روپیہ 1,00,000, دھیان رکھیو, آندا جی برتن بازار ٹر جاؤ تے کوئی 1,00,000 روپے دا سامان سمون لے آؤ. تے جنہیں مینوں دتا ہے نا 5 روپیے, میں ماشاءاللہ دوڑدیا جانا ہے, کوئی چمچی 5 دی لینی ہے, 2 منٹاں جا دینا ہے, انہوں کہنا آ چمچی ہے تے آ تیرا صاحب ہے. تے جنہیں دتا نا 1,00,000 تے میں جاندے نے بھی ڈرنا ہے کہ راہ ڈاکو. اچھا, اوتھے پرچیز کردیاں خریدیاں بھی مینوں ٹائم لگنا ہے, کتے ماڑی شے نہ لے لاں, کتے آ نہ ہو جائے. پھر سامان چک کے لیاواں گا, یہ بھی مینوں بھار چکنا پینا ہے کہ آ کے میں حساب داں گا پورے 1,00,000 دا, یہ بھی بڑی وڈی ذمہ داری ہے. مینوں ایماندار نہ دسیو, بندہ 5 روپے لے کے سوکھا ہے کہ 1,00,000 روپیہ لے کے سوکھا ہے؟ بہتے 1,00,000 والے بیٹھے ہو. اور میرے ویریو, میرے بھراؤ, اے ذہناں جو گلاں کڈو کہ اسی یورپ جاواں گے تے سینے ٹھنڈ پے گی, دبئی جاواں گے تے سکون ملے گا. نہ نہ, تھوڑے مال اندر زیادہ سکون جے. اے غربت عیب نہیں, مال دی کمی عیب نہیں. 10 15 20 ہزار جے لب دے, رب دا شکر ادا کر. ایک دن نبی علیہ السلام مسجد نبی چوں باہر نکلے, حضرت ابو ذر نبی علیہ السلام دے نال سن. نبی پاک نے فرمایا ابو ذر مالداراں دا بیڑا غرق ہو گیا, مالداراں دا بیڑا غرق ہو گیا, مالداراں دا بیڑا غرق ہو گیا. حضرت ابو ذر کہنے لگے اللہ دے نبی علیہ السلام جذباتی ہو گئے, ہویا کہ آپ نے فرمایا مالداراں دا بیڑا غرق ہو گیا. پکڑے گئے مالدار, صرف او مالدار بچن گے جڑے مال دا چھٹا مار دے رہے. انہوں نے صدقہ و خیرات دا اگے بھی چھٹا ماریا, پیچھے بھی چھٹا ماریا, کھبے بھی چھٹا ماریا تے سجے بھی چھٹا ماریا. ورنہ نبی پاک نے فرمایا مال اے انسان دیاں اکھاں دا نور ختم کر دیندا ہے, انسان درندہ بن جاندا ہے, حیوان بن جاندا ہے. میرے پیارے بھائیو, مال تھوڑا ہوئے تے پریشان نہیں ہونا, اے بھی رب دی رحمت ہے. اچھا ویسے مینوں نہیں یہ گل سمجھ آئی, کئی بندے آتے جی سکون نہیں. اب ویکھیو گل سنیو, وزیر آبادیو, قاری صاحب سکون نہیں. میں کہا کیوں نہیں؟ سکون نہ رہ, تو کہڑا میں کہا جیلے رہنا ہے, جیلے تینوں سکون ہوئے گا. آندا سکون نہیں. میں کہا پھر تو کتھوں آیا؟ گھروں آیا. تو میں کہا ہن مینوں مل کے کتھے جانا ہی؟ گھر. تو میں کہا تینوں اتھے سکون نہیں تے ہسپتال سکون لبنا ہی. اللہ جاندا ہسن والیاں گلاں نہیں. گسا نہ میری گل دا کریو, درندے والی لوگ زندگی بسر کر رہے ہیں, انہوں نے پتہ ہی نہیں رب دیاں نعمتاں دا. ایماندار نہ مینوں دسو, میں فیصل آباد اٹھ کے آیا, انشاءاللہ اتنے بیان کراں گا, گجراں والے ایک بیان کراں گا, اپنے بیوی بچیاں جا کے آرام نال سوواں گا اللہ دے فضل نال. تسی بیان سن کے اپنے گھراں چ جاؤ گے, آپ ٹر کے آئے ہو, چل کے آئے ہو, گھراں ہی ٹر جاؤ گے. اے رب دا چھوٹا احسان ہے کہ ساڈی رات جیلاں چ نہیں گزری, ساڈی رات ہسپتالاں چ نہیں گزری. جاؤ انہاں لوگاں نو پوچھو جڑے ایک دیوار تو باہر نہیں جا سکتے, انہاں لوگاں نو پوچھو جڑے ہسپتالاں چ بیڈاں تے تڑپ دے پیا جے. ہسپتال زندیاں دا قبرستان, یہ تے قبرستان مردیاں دا قبرستان ہے. میں کہنا ہسپتال زندیاں دا قبرستان. سسکیاں, رونے, اداسیاں. باقی کئی بندیاں نو چاہ ہوندا پریشان رہن دا, ہر بندے اگے ٹڈورا پٹنا, ہر بندے اگے ہاں کی دسیے. اور کیا ماشاءاللہ الحمدللہ مالک دیاں بڑیاں رحمتاں. انج بولنا جویں تیرے پیراں نوں تے تیری زبان نوں زنجیراں پیاں نے. رب دا شکر ادا کر. اوے رب بھی سونا, اور رسول بھی سونا, اور کتاب بھی سونی, تے آواز میرے تک آنی چاہیے ساڈا دین بھی سونا, تے سانو معاف کرنے والا رب لبھیا ہے. پھر اللہ تبارک و تعالیٰ دی رحمت ہے کہ ساڈے کو مال تھوڑا ہے. ایماندار دسو, بڑے بڑے پیسے والے انے ہوئے پھر دے کہ نہیں؟
ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਹੈ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਾਲ ਦੇ ਬਲਬੋਤੇ ਤੇ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਇਸ ਟਾਈਮ। ਫਿਰ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਜੇ ਕੋਈ ਬਿਮਾਰੀ ਆ ਗਈ ਹੈ, ਇਹ ਰੱਬ ਦੀ ਦੋਸਤੀ ਦਾ ਰੰਗ ਹੈ। ਅੱਲਾ ਨੇ ਏਡੀਆਂ ਏਡੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਸਮਝ ਆਉਂਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਪੁਰਸਕੂਨ ਕਿਵੇਂ ਹੋਣੀ ਹੈ। ਕਿਤੇ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਅੱਬੂ, ਕਿਤੇ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਅੰਮੀ, ਕਿਤੇ ਚਾਚੂ, ਕਿਤੇ ਤਾਇਆ, ਕਿਤੇ ਧੀਆਂ, ਕਿਤੇ ਪੁੱਤਰ, ਕਿਤੇ ਕਜ਼ਨ ਹੈ, ਕਿਤੇ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਏਡੇ ਏਡੇ ਪਿਆਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ। ਤੈਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਕਾਹਦੀ ਹੈ? ਤੈਨੂੰ ਕਾਹਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੈ? ਇਹ ਫਿਰ ਮਰਜ਼ੀ ਹੈ ਮੇਰੇ ਭਾਈਓ। ਜਿਹੜੇ ਇਹ ਲੋਕ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਪੁਰਸਕੂਨ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਚਾਹੁੰਦੇ। ਕਈਆਂ ਨੂੰ ਨਾ ਗਿਲਿਆਂ ਸ਼ਿਕਵਿਆਂ ਦੀ ਭੈੜੀ ਆਦਤ ਪੈ ਗਈ ਹੈ। ਇਮਾਨਦਾਰ ਨਾਲ ਮੈਨੂੰ ਦੱਸੋ ਵਜ਼ੀਰਾਬਾਦੀਓ, ਹੁਣ ਇੱਕ ਬੰਦਾ 99 ਨੇਮਤਾਂ ਇੱਕ ਪਾਸੇ ਰੱਖੇ ਤੇ ਛੋਟੀ ਜੀ ਜਿਹੜੀ ਅੱਲਾ ਨੇ ਉਹਦੇ ਤੇ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਪਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਬਿਮਾਰੀ ਪਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਤੰਗੀ ਪਾ, 24 ਘੰਟੇ ਉਹਨੂੰ ਰਿੜਕਦਾ ਰਵੇ, ਢੰਡੋਰਾ ਪਿੱਟਦਾ ਰਵੇ, ਉਹਨੇ ਖੁਸ਼ ਰਹਿਣਾ ਕਿ ਪਰੇਸ਼ਾਨ ਰਹਿਣਾ? ਸਾਰੇ ਬੋਲੋ, ਪਰੇਸ਼ਾਨ ਹੀ ਰਹਿਣਾ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਇੰਨੀਆਂ ਨਿਯਮਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਹਰ ਵੇਲੇ ਉਹਨਾਂ ਨਿਯਮਤਾਂ ਦਾ ਤਜ਼ਕਿਰਾ ਕਰੋ। ਉਹਨਾਂ ਨਿਯਮਤਾਂ ਦਾ ਤਜ਼ਕਿਰਾ ਕਰਨਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਹੈ। ਉਹ ਜਿਹੜੀ ਇੱਕ ਪਰੇਸ਼ਾਨੀ ਪਈ ਹੈ ਉਹਨੂੰ ਵੀ ਦੂਰ ਕਰ ਦੇਣਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਨਸ਼ੁਕਰਾ ਬੰਦਾ ਵੀ ਕਦੀ ਖੁਸ਼ ਹੋਇਆ? ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਵਾਕਿਆ ਸੁਣਾਣਾ ਹੈ, ਤਵੱਜੋ ਰੱਖਿਓ। ਮੇਰੀ ਲਾਇਬ੍ਰੇਰੀ 'ਚ ਕਿਤਾਬ ਹੈ ਅਰਬੀ ਜ਼ੁਬਾਨ ਅੰਦਰ, ਉਹ ਗਾਲਬਨ 8 ਜਿਲਦਾਂ 'ਚ। ਉਹਦੇ 'ਚ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਕਿ ਇੱਕ ਬੰਦਾ ਸੀ, ਰਿਜਲਾਹੂ व यदाहू व आईनाहू, ਉਹਦੇ ਪੈਰ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਕੰਮ ਕਰਦੇ, ਹੱਥ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਕੰਮ ਕਰਦੇ, ਅੱਖਾਂ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਕੰਮ ਕਰਦੀਆਂ। ਤੇ ਦੁਆ ਪਤਾ ਕੀ ਪਿਆ ਕਰਦਾ ਸੀ? ਆਂਦਾ ਯਾ ਅੱਲਾ ਤੂੰ ਮੇਰੇ ਤੇ ਨਾ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਨਿਯਮਤਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਤੇ ਜਿਹੜੀ ਤੂੰ ਮੇਰੇ ਤੇ ਇੱਕ ਖਾਸ ਨਿਯਮਤ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਉਸ ਨਿਯਮਤ ਦਾ ਨਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ। ਕੋਲੋਂ ਦੀ ਇੱਕ ਬੰਦਾ ਗੁਜ਼ਰਿਆ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਗੱਲ ਸੁਣ, ਅੱਲਾ ਨੇ ਤੇਰੇ ਤੇ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਨਿਯਮਤਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਕੀ ਨਿਯਮਤਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ? ਪੈਰ ਤੇਰੇ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਹੱਥ, ਅੱਖਾਂ, ਚੱਲ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ ਨਿਯਮਤਾਂ ਛੱਡ, ਤੇ ਖਾਸ ਨਿਯਮਤ ਤੇਰੇ ਕੋ ਕਿਹੜੀ ਹੈ? ਆਂਦਾ ਯਾਰ ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ, ਮੇਰੇ ਪੈਰ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ ਮੇਰੇ ਹੱਥ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਫਿਰ ਕੀ ਹੋਇਆ ਮੇਰੀ ਅੱਖਾਂ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਦੀਆਂ। ਮੈਂ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਸ਼ੁਕਰ ਦੀ ਤੌਫੀਕ ਨਾ ਮੰਗਾ ਜਿਸ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਜ਼ਿਕਰ ਵਾਲੀ ਜ਼ੁਬਾਨ ਅਤਾ ਕੀਤੀ ਹੈ। यार अल्लाह ना करे एक बाजू ते सट लग जाए, कह अल्लाह तेरा शुक्र है, दूजा ते सालम है ना। अल्लाह ना करे एक लत ते सट लग जाए, कहो अल्हम्दुलिल्लाह दूसरी लत ते मेरी ठीक है ना। याद रखना जिन्हां लोकां नूं भैड़ी आदत पई है ना, 99 नियमतां इग्नोर करके एक साइड ते रख के छोटी जी अल्लाह पाक ने जिहड़ा दोस्ती दा रंग दी जिंदगी च रखिया कि थोड़ा जिहा बेकरार रवे ते मैनूं आवाज़ां मारदा रवे। जिहड़ा बंदा एक छोटी जी टेंशन लैके 99 नियमतां एक साइड ते रख दिंदा, वो परेशानियां दे टोयां टिब्बियां चों कदी नहीं निकल सकदा। ओए लोगो अल्लाह दीयां नियमतां नूं याद करो। ते अज जिहड़े दरस ते आए हो ना, शुक्रगुजारी ना अपनिया झोलियां भर के जाओ, अल्लाह को एक दुआ करो, अल्लाह पहली जिंदगी जे कोई शुक्री हो भी गई है, अल्लाह माफ कर दे ते सानू अपना शुक्रगुजार बंदा बनन दी तौफीक अता फरमा दे। बंदा परेशान पता क्यों होंदा है, बद सुकून पता क्यों होंदा है? तवज्जो रखियो। वो बंदा हमेशा परेशान ही रहिंदा जे, बद सुकून ही रहिंदा जे जिहड़ा बंदा जिद्दी होवे। जिद्दी, जिद नहीं करनी, हट दरमी नहीं करनी। आ कईयां नूं भैड़ी आदत पई हुंदी है, उन्होंने कंध 'च डंडा दे के ही साह लैना है। आ बड़े बड़े कन टुटे आशिक मुंडे, इत्थे मैं विआह कराउणा है, नहीं तो गोलियां खा के मर गए। मैं अक्सर आना हुन्ना, तू की कर गया? कुत्ते दी मौत मर गया गोलियां खा के, दस किहड़ा तू कमाल कर लिया? आ कई जवान बच्चियां गोलियां खा के मर गई, जवान बच्चे गोलियां खा के मर गए। अल्लाह दी कसमें कन खोल के सुनो मेरे वीरियो, जिद्दी बंदा इत्थे भी परेशान जे, जिद्दी बंदा अगे भी परेशान जे। किसे मसले अंदर जिद ना करो। एक दर बंद ते, सारे जरा मिल के बोलो, एक दर बंद ते, फिर बोलो एक दर बंद ते, मैं कहना 1000 दर खुला। अपने आप नूं बंद गली च बंद ना करो, रब दी रहमत बड़ी वसी है। गल सुनो जी, अपने अब्बा जी नूं कहो, अपनी अम्मी नूं कहो, अम्मी अब्बू मैनूं आ गल समझ आउंदी है, इंज कर दवो तो मेहरबानी है, बाकी तुसी जो बेहतर समझदे हो उंज ही कर दो, जिंज तुसी राजी जे उंज मैं राजी हाँ। और जी अपनी रजा नूं माँ बाप की रजा दे ताबे कर देगा, अंदरों तेरे आवाज़ आवे ईमानदार ना दस, तैनूं रब जलील करेगा? तू माँ बाप की इज्जत रखेगा,
اللہ تبارک و تعالیٰ تینوں دوواں جہاناں دا مقام و مرتبہ عطا فرمان گے. لوگ پریشان ہوندے جے زدہ ایتھے ہی میں دکان لینی ہے تے کاروبار کرنا نہیں تے میں نہیں کاروبار کرنا. اور نہیں میرے بھائی, ہٹ درمی نہیں کری دی, زد نہیں کری دی. انسان دی زندگی بد سکونی وال جاندی ہے, پریشانی وال جاندی ہے جس بندے دی بہنی کھلونی بے نماز لوگاں نال ہوے, بے دین لوگاں نال ہوے, اوارا لوگاں نال ہوے. میں رب دا واسطہ دے کے کہندا جے, ہاتھ جوڑ کے کہندا جے, بے نماز جگت باز فحاشی پسند بندے نو اپنا دوست نہ بنایو. بڑے بڑے نیک گھراں دے نوجواناں دا بیڑا گرک ہو گیا ہے. جیدی بہنی کھلونی پیڑے لوگاں نال وہ بندہ کدی پریشانی دے کھڈیاں چوں نہیں نکل سکدا. دعا کرو اللہ سانو دنیا آخرت نیک لوگاں دا ساتھ نصیب فرمائے. وہ مٹی چوں خوشبو آ رہی سی نا, مٹی چوں, تے کسی نے کہا مٹیے تیرے چوں خوشبو کیا آوندی ہے؟ انہیں آخیا میں 4 دن گلاب دے پھول دے تھلے رہی ہوں. اور نیک لوگاں نہ بیٹھیا کرو, چنگیاں دے سنگ لگیاں میری جھولی وچ پھل پے, تے مندیاں دے سنگ لگیاں میرے پہلے بھی. بندہ بد سکون ہوندا ہے جدی بہنی کھلونی گندیاں لوگاں نال. بندہ ادو بد سکون ہوندا ہے جدو بندے دی سوچ گندی ہوے. سوچ بندے دی بڑی سونی ہونی چاہیے ہے. اب میرے ال ویکھو نا, میں جو بزرگاں نوں ایک ٹیلی فون کیتا ہے, توجہ میرے ول رکھیو, ایک ٹیلی فون کیتا ہے, 2 کیتے نے, 3 کیتے نے, انہاں میرا فون نہیں چکیا. ہن مینوں فوراً فتویٰ نہیں لانا چاہیے جی بڑا تکبر کرتے ہیں, کسی دا فون نہیں چکتے. مینوں کی کہنا چاہیے یار نمازی بندے نے, فون کتے سائلنٹ کیتا ہوئے گا, کتے نفل پڑھتے ہون گے, یار ہو سکتا ہے آرام کرتے ہون گے, ہو سکتا ہے نماز پڑھ کے موبائل جیب چ پایا ہوا ٹون کھولنی بھول گیا ہون گے, چلو میں شام نو کر لاں گا, چلو میں پرسوں ترسوں کر لاں گا. کسی دے گھر جا کے تسی دروازہ کھٹکھٹایا, انہیں دروازہ نہیں کھولیا, گالاں کڈنیاں, تکبر دے فتوے لانے. یار ہو سکتا ہے وہ آرام کر رہا ہوئے, انہیں سنیا نہ ہوئے, انہوں تیرے آن دا پتہ نہ لگا ہوئے. میرے پیارے بھائیو, سوچ بندے نو مار بھی دیندی ہے, تے اچھی بولو چنگی سوچ بندے نو. اچھا جی تہاڈی توجہ میرے والے, تہانوں ایک میں بڑا پیارا جہا واقعہ سنانا ہے. ساڈے لاہور ایک بزرگ ہوئے نے مولانا عبد القادر روپڑی رحمت اللہ علیہ, دعا کرو اللہ انہاں دی قبر نور نہ منور فرمائے. توجہ رکھیو, انہاں دا مدرسہ سی تے اوتھے نا ایک گجر کدی کدی نا دودھ بھی دے جاندا سی, تے کدی کدی نا وہ گجر مکھن بھی دے جاندا سی. گل سنیو, مولوی صاحب کدی کدی وچوں گھٹ دودھ پی لیندے سن تے کو مکھن بھی چیک کر لیندے سن. تے ایک اوتھے مسیتے رہندا سی شرارتی, وہ ایک نمازی سی شرارتی, تے یہو جہا شرارتی ہر مسیتے کوئی نہ کوئی ہے. وہ اللہ کو ڈرو ہے, میں نہیں کہندا بھائی تسی جو مرضی کہی جاؤ, وہ یہو جہا شرارتی ہر جگہ تے کوئی نہ کوئی اور نہیں ہوندا. اچھا وہ شرارتی نو موقع لبا, وہ پتہ کی آندا ہوندا, وہ گجرا, انہیں آخیا ہاں پتہ لگا ہی. انہیں کی ہویا, انہیں آخیا جڑا دودھ دے کے جانا ہے تے مکھن دے کے جانا ہے سارا تے مولوی روپڑی رگڑ جاندہ ہے. یہ سارا دودھ تے روپڑی پی جاندہ ہی, مکھن تے سارا روپڑی کھا جاندہ ہی. گجر دی سوچ بڑی سونی سی. گجر آندا ہے ہیں وہ تو ویکھیا مولوی صاحب نو؟ وہ آندا میں ویکھیا. انہیں آخیا قسم دینا واقعی ویکھیا؟ آندا جی واقعی ویکھیا. اور گجر آندا شکر ہے یا اللہ تیرا, جے میرا دودھ روپڑی پی جاندہ ہے, میرا مکھن روپڑی کھا جاندہ ہے, پتہ نہیں انہوں نے وڈیاں ہو کے روپڑی بننا ہے کہ نہیں بننا. یہاں حافظہ پتہ نہیں وڈیا ہو کے میڈیکل سٹور کھول لینے نے کہ کریانے دی دکان کھول لینی ہے. یہ تو بڑیا بڑایا عالم دین ہے. اللہ تینوں میرا مال اتنا پسند آ گیا کہ روپڑی صاحب دودھ پین لگ پے نے, روپڑی صاحب مکھن کھان لگ پے نے. گجر ہونا دی سوچ سوڑی سی, انہاں دودھ بھی ڈبل کر دیتا تے اچھی بولو مکھن بھی. سوچ بندے دی بڑی سونی ہونی چاہیے. میں ویکھیا بڑیاں بڑیاں ڈگریاں والے, میریاں سادیاں گلاں سونے دے پانی نہ نوٹ کرو, گھر برباد ہو گیا جے, خاندان برباد ہو گیا جے, ازدواجی زندگی برباد ہو گئی جے. صرف ڈگریاں نظر آندیاں جے, صرف پیسہ نظر آندا جے, گھر کباڑ خانے بن گیا جے گندیاں سوچاں دی وجہ تو. بھڑیاں سوچا بھراواں دے بارے, بھیناں دے بارے, سسرال دے بارے, رشتہ داراں دے بارے, اپنے بغانیاں دے بارے. آخر حد تک اللہ دے بندیاں تو میرے پیارے بھائیو سونی سوچ رکھو, پکیدہ سوچ رکھو. دعا کرو اللہ پاک سانو سونی سوچ نصیب فرمائے. حضرات عزیز وقار, میں تانوں دسنا یہ چاہنا
کہ کئی بندیاں نو نا جڑی کوئی پریشانی تے بد سکونی لبدی ہے نا او بیٹا بیٹھ جائے بیٹھ جا جڑے لوگ بد سکون ہوندے نے نا پریشان ہوندے نے وہ اپنی حرکتاں دی وجہ تو ہوندے نے. لو جی ماشاءاللہ آخر تے تانوں میں 3 کام دا چھڑنا یہ 3 کام پلے بن لو. اللہ فرماندے نے میں زندگیاں بد سکونیاں تے پریشانیاں تو دور کر کے میں خوشیاں دے سارے دروازے ہی کھول دواں گا. ہن میں بڑے اختصار نال تواڈے سامنے 3 گلاں کرنیاں نے, سبق سمجھ کے انہاں نوں یاد کر لو. اور میں ویکھ رہا پروگرام اندر نوجوان زیادہ نے. نوجوانوں تسی اجے بڑی زندگی گزارنی ہے, اے 3 گلاں نوں پلے بن لو, انشاءاللہ سب پریشانیاں اللہ زندگی چوں دور کرے گا. بڑی روشن, بڑی مبارک, بڑی پکیزہ, بڑی ایمان پری, بڑی حلاوت پری اللہ زندگی عطا کرے گا. کیڑے 3 کام آئیے اللہ پاک نے جڑے قرآن پاک اندر بیان فرمائے نے. ویسے مینوں تسی ایماندار نہ دسو کہ جڑیاں گلاں میں تواڈے سامنے کیتیاں نے یہ پریشانیاں ویسے بندے دیاں اپنیاں ہی پالیاں نے نا. بد سکونیاں بندے دیاں اپنیاں پالیاں نے. اللہ نے بندے دے کوئی بد سکونی نہیں سٹی. ایڈا معاف کرنے والا رب, ایڈا پیار کرنے والا رب, اور رب بھی سونا, اور رسول بھی سونا, اور قرآن بھی سونا, مل کے بولو دین بھی سونیاں, رشتہ داریاں, آزادیاں, صحتاں, کادیاں پریشانیاں نے. تے 3 کام کریو انشاءاللہ. جے کتے کو ماڑا موٹا وائرس آ بھی گیا نا پریشانی دا, اللہ انشاءاللہ ختم کر دیں گے. سنو ہے الہ العالمین نے کی فرمایا ہے. اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو, فرمایا فمن تبع ہدایا فلا خوف علیہم ولا هم یحزنون. اللہ فرماندے نے جڑا بندہ ساڈے آکھے لگدا ہے او دے تے بد سکونی بھی کوئی نہیں, پریشانی بھی کوئی نہیں, غم بھی کوئی نہیں, اونوں ٹینشن بھی کوئی نہیں, کسے قسم دی پریشانی بھی کوئی نہیں. کتے اللہ پاک نے فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. جڑے مسلمان عورت جڑا مسلمان مرد 3 کام کر لیندا, ذرا ترجمہ سننا. فرمایا فلنحيينه حیاۃ طیبہ, اسی انہوں اس زندگی اندر ایک پاک زندگی عطا کر دینے ہاں, اس زندگی اندر ایک پاکیزہ زندگی عطا کر دینے ہاں. سنو اے لوگو, میں رہنما پرسکون خوشیاں والی زندگی دے اصول بیان کراں. اگر کوئی بندہ چاہتا ہے کہ میرا اللہ میری زندگی پریشانیاں تو پاک کر دے, میرا اللہ میری زندگی بد سکونی تو پریشان کر دے, پہلا کام اے عبادت شوق نہ کریا کر, عبادت ذوق نہ کریا کر. نماز دا ترجمہ پڑھ کے نماز پڑھیا کر, لمے لمے سجدے کریا کر, لمے لمے رکوع کریا کر, قرآن ٹھہر ٹھہر کے سمجھ کے پڑھیا کر. صبح دے ٹائم صبح دے اذکار پڑھیا کر, شام دے ٹائم شام دے اذکار پڑھیا کر. اللہ فرماندے نے میرے بندے شوق دے نال عبادت کرنا تیرا کام ہے. پریشانیاں تے بد سکونیاں دی گچی مروڑ کے تے سکون تے خوشیاں دے دروازے کھول دینا میں رب العالمین دا کام ہے. جڑا بندہ عبادت چور ہے وزیر آبادی وہ پریشان ہی رہندا ہے. جڑا بندہ ویکھو ایماندار نہ میرے گل دسو, ایک میرے نمازی کہنے لگا مولوی صاحب میں بڑا پریشان ہے. میں کہا توں کیوں پریشان ہے؟ آندا میں پریشان ہاں. میں کہا سبحان ربی الاعلی دا کی معنی ہے؟ آندا مینوں تے نہیں پتا. میں کہا التحیات للہ والصلوات والطیبات دا کی معنی ہے؟ آندا مینوں تے نہیں پتا. میں کہا رب انی علی ذکر کا و شکر کا و حسن عبادت ادا کی معنی ہے؟ آندا مینوں نہیں پتا. تو میں کہا پھر پریشان ہی رہنا ہی. اوے جنوں اللہ دی او بندیو سبحان ربی الاعلی دا معنی نہ آئے, جنوں التحیات للہ دا معنی نہ آئے, جنوں نماز دا ترجمہ نہ آئے, جنہیں رٹے رٹائے توتے دی طرح بول یاد کیتے نے تے مشق کردا رہندا ہے. ایماندار نہ دسو او دے دل چوں پریشانی کیویں جائے, او دے دماغ چوں پریشانی کیویں جائے. او اللہ دے بندو اگر بد سکونی دا مقابلہ کرنا ہے, پریشانی دا مقابلہ کرنا ہے, اپنی تنہائی, اپنی زندگی, اپنا ذہن, اپنا دماغ اگر پر سکون بنانا چاہنا ہے, خوشیاں نہ مالا
مال کرنا چاہنا ہے قرآن دا ترجمہ پڑھیا کر, نماز دا ترجمہ پڑھیا کر, صبح شام دے اذکار پڑھیا کر, اللہ دی عبادت شوق نہ کریا کر. جیڑا بندہ اپنے وجود نو اللہ دی عبادت دا غسل دیندا ہے شوق دے نال, اللہ پاک اودیاں سب پریشانیاں دور کردا ہے. ایک حدیث تے غور فرمانا, میرے اور تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تفرغ لعبادتی املو قلبک غنا واسد فقرک. نبی پاک فرماندے نے, اللہ پاک فرماندے نے, بندیا تو ایک کم کر لے میں تیرے دو کم کر دیاں گا. اللہ میں ایک کم کیڑا کرا؟ فرمایا تو عبادت نٹھ کے کریا کر, عبادت شوق نہ کریا کر, عبادت توجہ نہ کریا کر. ایک کم تو کر لے, نیکی عبادت نو مگروں نہ لایا کر, سجدے نو مگروں نہ لایا کر, ٹھہر ٹھہر کے نماز پڑھیا کر, ٹھہر ٹھہر کے ذکر تے قرآن پڑھیا کر. میں دو کم کر دیاں گا, ایک تے تیرے کاروبار دی غربت ختم کر دیاں گا, دوجیاں میں تیریاں ساریاں پریشانیاں آپ ہی دور کر دیاں گا. میرے پیارے بھائیو, جڑا بندہ نماز چور جے پریشان جے, جڑا بندہ صبح شام دے اذکار نہیں جے پڑھدا پریشان جے. اج جنے چھلے کڑے دھاگے لئی پھر دیو, اللہ دی قسم چھلیاں کڑیاں دھاگیاں والے بہتے پریشان جے. لا چھلا تا ولا کڑا تا ولا دھاگا تا, کوئی چھلا کڑا دھاگا نہیں. اہل حدیث ہو تو میری بات سنو, دیوبندی ہو تو میری بات سنو, بریلوی ہو تو میری بات سنو. میں ہر اس بندے تک پیغام دین آیا جن نے میرے نبی پاک دا کلمہ پڑھے ہے. اللہ دی قسمیں چھلے کڑے دھاگے مولویاں دا کاروبار جے, دین نہیں. اے دین دے نام تے دکانداریاں جے. میں رب دا واسطہ دے کے کہنا صبح شام دے اذکار پڑھو. چند نسخے کتاب الاذکار دے یقیناً باہر موجود ہون گے, سارے ساتھی حاصل کرو کتاب الاذکار, صبح دے اذکار, شام دے اذکار, اے دے معنی تے اے دے ترجمے تے غور کر. اللہ فرماندے نے صبح شام دے اذکار تو پڑھ لیا کر, اسی تیری زندگی دی مٹی بھی سونا بنا دیاں گے. اسی تیریاں سب پریشانیاں بد سکونیاں چل لیں گے, تیری زندگی نو خوشیاں دے نال راحتاں دے نال مالا مال کر دیاں گے. حضرات سی وقار, بد سکونی دی سب تو بڑی وجہ اے عبادت اندر غفلت ہے. جیڑا بندہ عبادت چور ہوئے, اچھی بولو بادشاہاں دے محلہ اندر بھی انہوں سکون لبدا. یار میں تواڈے کوئی گل پوچھنی ہے, توجہ رکھیو. نماز ہے, اللہ اکبر, سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک, بسم اللہ الرحمن. اے نماز ہے کہ تو جا کے اگ بجھاونی ہے. اے ہسن والی گل نہیں, ڈب کے مر جان والی گلاں نے. اے بیڑا غرق کدوں دا ہویا جدوں دے جلسے ساڈے تھیٹر بنتے جا رہے نے, شغل مذاق جگتاں فلمی انداز آوارگیاں. 20 سال دے نمازی اللہ دی قسمیں نمازاں کتر رہے نے, نمازاں کچر رہے نے, نمازاں چھلنی کر رہے نے. ہن ایماندار نہ دسو, میں دکھ پیا تواڈے سامنے کرنا, اور 98% بندہ تے تواڈے معاشرے دا نماز پڑھدا نہیں, تے جڑے پڑھدے نے اکثر دی حالت پتہ کی جے, الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم ایاک نعبد اللہ. ایک ہی کرمالیا کہ الحمدللہ رب العالمین. اللہ میں جنہ بھی ازمائشاں چاہ میں اللہ تیریاں تعریفاں کرنا. اللہ فرماندے نے بندہ آندا نا الحمدللہ رب العالمین, اللہ رشتے کہندے نے حامدہ نہیں عبدی, فرشتیوں میرے بندے نے میری تعریف کیتی ہے. ٹھہر ٹھہر کے نماز پڑھو لوگو, رک رک کے نماز پڑھو, ٹھہر ٹھہر کے قرآن پڑھو, صبح شام دے اذکار پڑھو. جڑا بندہ شوق نہ اللہ دی عبادت کردا, اللہ پاک پریشانیاں دور کر دیندا, اللہ پاک سارے دکھ دور کر دیندا, اللہ ساریاں بسگونیاں دور کر دیندا. فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا فلنجزینهم اجرهم باحسن ما كانوا يعملون. ماشاءاللہ کنے بندے آئے ہو. میں ایک سوال تواڈے کو کرنا ہے, ہاتھ چکن دی لوڑ نہیں, سر ہلان دی لوڑ نہیں. کنے کے بندے نے جنہوں نے سورۃ الرحمان دا ترجمہ آوندا ہے؟ سورۃ الرحمان دا ترجمہ ہے سکھاں نے پڑھنا ہے, سائیاں نے پڑھنا ہے, مینوں دسو انہاں یہودیاں نے پڑھنا ہے؟ اللہ دی عزت دی قسم میں باوضو بیٹھا,
جیڑا بندہ تہجد ویلے اٹھ کے کدی کدی سورت رحمان پڑھ لوے، چاشت دی نماز اندر سورت رحمان پڑھ لوے، جیڑا بندہ صبح سورت رحمان چ کردا ہے، شام سورہ رحمان چ کردا ہے، اللہ جنت دیاں خوشبوواں ایسے بندے نو دنیا اندر عطا کر دیندے نے۔ خرابیاں دی سب تو بڑی وجہ اسی قرآن تو دور، اسی عبادت تو دور، اسی لمبے سجدیاں تو دور۔ حضرات تیزی وقار جے پرسکون زندگی گزارنا چاہتے ہو، پہلا رہنما اصول ہے عبادت جڑی ہے شوق نہ کرو، ٹھہر ٹھہر کے کرو۔ یار میں ایک دعا کرنی ہے، آمین کہو۔ اللہ پہلی زندگی دیاں غفلتاں معاف کر کے آئندہ سانو نٹھ کے اللہ عبادت کرن دی توفیق دے دے۔ ماشاءاللہ تا حد نگاہ قرآن و حدیث نہ پیار کرنے والے آئے ہو۔ مینوں ایک گل دسو، میری عمر ماشاءاللہ قرابت 40 سنہ، 40 سال ماشاءاللہ عمر ہو گئی ہے، کسی دی ماشاءاللہ 45 سال ہے، کسی دی 70 سال ہے۔ اب میری گل نا گھر جا کے بسترے تے لمے پین لگیا بھی ایک باری سوچیو، اللہ نہ کرے اج موت آ جائے، میرے کول ایسیاں 2 رکعتاں ہیگیاں نے کہ میں ایک رکعت دے اندر کو 50 باری آیت الکرسی پڑھی ہوئے۔ تواڈے چ کسے کول کوئی ایک رکعت ایسی ہے کہ 100 باری کسی نے آیت الکرسی پڑھی ہوئے؟ اے جے بد سکونی دی وجہ۔ نوجوانوں تنہائی اندر لمبے لمبے قیام کرو، اللہ آندے نے تیرے رب ہون دی قسم ہے جے شوق نہ عبادت کریں گا تیری کدی کنڈ نہیں لگن دیاں گے۔ پرسکون زندگی دا پہلا راز میں بیان کرتا، آخری 2 گلاں اختصار لا سن لو انشاءاللہ، پھر میں اجازت چاہنا۔ فرمایا من عمل صالحا من ذکر او انثی وہو مومن۔ انہاں نوجواناں دا بیڑا غرق ہو گیا جڑے چوکاں دے اندر چرستیاں دے اندر جگت بازیاں کردے نے، آوارگیاں کردے نے، گل گل تے کہہ کے لگاندے نے۔ ہائے میرے ربا کیسے مسلمان نے سبحان ربی الاعلی دا معنی نہیں آوندا، کیسے مسلمان نے تحیات للہ دا معنی نہیں آوندا۔ میں تہاڈی خدمت گزارش کراں گا، میں ویکھیا پنڈاں چوں وی ساتھی آئے نے، اپنی مسجد دے اندر ترجمہ کلاس قائم کرو، اپنی مسجد دے اندر نماز کلاس قائم کرو، اپنی مسجد دے اندر اذکار کلاس قائم کرو، لے جاؤ کتاب الاذکار اللہ دی رحمت دے نال۔ آؤ لوگوں میں جڑی دوسری گل بیان کرنی چاہنا، جڑا بندہ پریشانیاں تو بچنا چاہندا ہے، بدسکونیاں تو بچنا چاہندا ہے، کرن والا دوسرا کام تے رہنما اصول ہے۔ اللہ فرماندے نے بندیا وادی گھاٹی ہو جاندی ہے، منہ ماری ہو جاندی ہے، بندہ غصے چ آ جاندا ہے، کوئی گال بھی زبان چوں بندے جو نکل جاندی ہے، وادی گھاٹی کمی بیشی ہو جاندی ہے۔ پر میرے بندے اجے سکون دی زندگی گزارنا چاہنا ہے، دوجا اصول ہے کتے کوئی وادی گھاٹی منہ ماری ہو جائے، دل صاف کر دیا کر، معاف کر دیا کر، میں سر دے والاں تو لے کے پیراں دے نوہاں تک تیرے جسم نو پریشانیاں تو پاک کر دیاں گا۔ تو یار جنہیں 10 سال پرانے تانے مارنے نے انہیں پھر پریشانیاں دیاں چکیاں چ پس دے رہنا ہے، بد سکونیاں دے ٹوویاں چ ڈگیا ہی رہنا ہے۔ جڑا بندہ اپنے دل چ بغض پالے، یار وادی گھاٹی کتھے نہیں ہوندی، اختلاف کتھے نہیں ہوندا، لیکن 5 سال پرانیاں گلاں دے تانے مارنے، دل اپنا صاف نہ رکھنا۔ تو دل نہ صاف رکھ کے کر کی لیا ہے؟ نہ تو کسے دی عزت گھٹ کر سکنا ہے، نہ تو کسے دا رزق گھٹ کر سکنا ہے۔ اور مل کے بولو عزت دا مالک کون ہے؟ سارے نہیں بولے رزق دا مالک کون ہے؟ تے تو جڑا بوٹھا بنائی پھرنے 24 گھنٹے تو کر کی لیا ہے؟ تو جو ہاسدا نہ چالنا چلدا رہنا تے دل بڑا گھٹ کے رکھنا تو کر کی لیا ہے؟ 100 گز رسا سرے تے گنڈ، وزیر آبادیوں رب بھی جاندا ہے۔ جڑے ساتھی بالخصوص دور دراز تو آئے ہو، اس درس قرآن اندر آئے ہو، ساڈے دل اندر کنی محبت تے کنا تہاڈا پیار ہے۔ میں تانوں رب دا واسطہ دے کے کہنا، اپنے دلاں نو پاک کرو، اپنے دلاں نو صاف کرو، اپنے دلاں نو ہلکا کرو۔ جڑا بندہ اپنے دل نو پاک صاف کردا ہے ہمیشہ خوشیاں دے اندر رہندا ہے، تے جڑا بندہ اپنے دل دے اندر بغض رکھدا ہے اپنیاں خوشیاں دا قتل آپ کردا ہے۔ جیڑا بندہ اپنے دل چ بغض پالدا ہے اپنیاں خوشیاں دا قاتل آپ ہے۔ یار ٹھیک ہے وادی گھاٹی ہو گئی ہے، تینوں مزاج پسند ہے، ڈیلی ٹیلی فون کر، ڈیلی وہ بہ کے چاہ پی، تینوں مزاج پسند نہیں، سیڈ تے ہو جا، مہینے بعد مل لیا کر، 6 مہینے بعد مل لیا کر۔ ہر ویلے غیبتاں ہی کردے رہنا، ہر ویلے کواڑیاں لے کے پیندے رہنا، پراپوگنڈے ہی کردے رہنا، ہاسداں والیاں حرکتاں ہی کردے رہنا۔ ایسے بندے بد سکونی دی دلدل چوں باہر نہیں نکل سکتے۔ میں تہاڈے نال گل کرنی ہے، ایک نیک اللہ دے ولی دی میں ایک دعا پڑھی ہے، میں تانوں سنانی ہے۔ جے تانوں عربی آوے نا
تو عربی چ یاد کر لو، نہیں تو محمدی صاحب تشریف فرما نے، پروفیسر صاحب تشریف فرما نے، انہاں کولوں عربی لکھوا لیو، نہیں تو پنجابی چ دعا کریا کرو۔ ایک بندہ بادشاہ بھی نہیں، وزیر بھی نہیں، کوئی ایڈا پڑھیا لکھیا بھی نہیں، تے زندگی انہیں بڑی سونی گزاری۔ کسی نے پوچھا یار تیرے کو پیسہ بھی نہیں، تیرے کو عہدہ بھی نہیں، تے تیری زندگی بادشاہ نے بھی سونی ہے، کردہ کی ہے؟ آندا میں تے صرف ایک دعا کرنا، اس دعا دی برکت دے نال اللہ پاک نے میری زندگی نو خوشیاں نال مالا مال کر دیتا ہے۔ پوچھا یار کی دعا کرنا ہے؟ توجہ رکھیو۔ آندا میں اللہ کولو دعا کرنا، اللہم اغفر لی ولمن احبانی او ظلمنی، اے میرے اللہ مینوں معاف کر دے، تے جن نے مینوں پہچان کے میری عزت کیتی ہے اللہ انہوں بھی معاف کر دے، تے جن نے مینوں نہیں پہچانیا میرے نال کوئی زیادتی کر گیا ہے اللہ میں دعا کرنا وا انہوں بھی معاف کر دے۔ ایسا تے یار چھوٹے بھرا نو ہر ویلے رڑکدیاں رہنا، بھن نو رڑکدیاں رہنا، رشتے دار دے کھتے پی جانا، یہ کتھوں دی دینداری ہے؟ تے دین سارا رفل دین دا نام ہے، آمن بالجہر دا نام ہے، ٹوپی پان دا نام دین ہے، داڑھی دا نام ہی صرف دین ہے، پردے دا نام ہی صرف دین ہے، دل دی صفائی دا نام دین نہیں، درگزری معافی دا نام دین نہیں۔ بڑے بڑے دیندار گھرانہ دا بیڑا غرق ہو گیا، وجہ دل پاک نہیں، دل صاف نہیں، در وقت زمانہ کٹ بھلے دینا من گے، اللہ تعالیٰ تینوں بھی معاف کر دے گا۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مینوں اس اللہ دی قسم ہے جس اللہ دے ہاتھ اندر میری جان ہے۔ صحابہ تانوں اج ایک میں خاص حدیث سنان لگا، میری حدیث پلے بن لیو۔ حدیث سنان تو پہلے نبی پاک نے 3 گلاں کیتیاں، ثلاث اقسم علیہن واحدثکم حدیثا فاحفظوہ۔ صحابہ میری حدیث بلایا جے نا، دسو اللہ دے نبی کیڑی حدیث؟ آپ نے فرمایا ما زاد اللہ عبدا بعفو الا عزا، جیڑا بندہ معافی کر دوے، میں رب دا نبی اللہ دی قسم چوک کے کہنا اللہ دے دوویں جہان عزتاں تے خوشیاں دے نال مالا مال فرما دیندے نے۔ ایتھے تسی بھن نو معاف کرنا سے گھروں نکلو، بھرا نو معاف کرو، جماعتی دے بارے ٹھڈ صاف کرو، فرشتے اپنے شیطان اپنے چیلیاں نہ تواڈے موڈے تے آ جائے گا، نہ تو اے کو لے کے کھانا ہے، تو اے تھلے لگا ہے اور بست ہو جائے گا۔ نبی پاک آندے نے ساری عزت معافی اندر ہے، تے 20 سال ہو گئے نے دل نہیں صاف کیتا۔ پرسکون زندگی کے رہنما اصول، جیڑا دوسرا اصول میں تانوں دسیا ہے، ادھر ویکھو، اللہ اکبر کہہ کے موبائل بند کرو۔ میں ویکھیا کئی 38 باری موبائل بند کر دین، سلام بعد چوں میردا، فیس بک پہلے ویندا، تینوں کدی نہیں پت سکون لبنا۔ اے تسی اینوں موبائل آندے ہو، میں اینوں ہن موبائل نہیں کہندا، یہ سہولت ہے کوئی شک نہیں۔ تے جیڑا بندہ صبح بھی تے گانے سنے، شام بھی گانے سنے، صبح بھی گندے کلپ سنے، شام بھی گندے کلپ سنے، او دے واسطے اداکار بھی ہے، گلوکار بھی ہے، فنکار بھی ہے، ایکٹر بھی ہے، سارا کچھ ہی ہے۔ انہیں اپنی جیب چ گلوکار پالے ہے، اداکار پالے ہے، جاؤ جا کے علماء کولو پوچھو، بعض فقہاء نے لکھیا جڑا بندہ گلوکار پال کے رکھے او بندہ مر جائے تے او دی نماز جنازہ نہ پڑھو۔ اے تو علماء سنیا کر، کی فائدہ تینوں انٹرنیٹ دا جے تیرے کو تعوذ نہیں پڑھیا جاندا، اعوذ باللہ من الشیطان الرجیم، جے تیرے کو فاتحہ دا تلفظ ٹھیک نہیں ہویا، تینوں انٹرنیٹ نے کوئی فائدہ نہیں دیتا۔ تجوید دیاں کلاساں انٹرنیٹ تے موجود، یوٹیوب تے موجود، فیس بک تے موجود، واٹس ایپ تے موجود۔ میرے جوانوں موبائل تے مجاہد بن کے جیو، اے جی اصل بہت بڑا وقت دا جہاد فحاشی دے خلاف، اوریانی دے خلاف، بے رہروی دے خلاف۔ تواڈے وزیر آباد دا مینوں نہیں پتا، ساڈے فیصل آباد تے جوان کڑیاں تے جوان منڈے کالجاں یونیورسٹیاں جویں پڑھدے پھردے نے، اللہ دی عزت دی قسم مینوں تے لگدا ہے 15-20 سال تو بعد آ جڑا طوفان آ رہا ہے تواڈے ملک اندر فحاشی دا، تسی اونوں کسے صورت روک ہی نہیں سکدے۔ میک اپ کر کے مسلماناں دیاں جوان بچیاں کلاس روماں اندر جا رہیاں نے، کسے ٹیچر نو اینی جرت نہیں کہ کسے بچی نو کہے کہ حجاب کر کے سامنے بیٹھ۔ عبادت شوق نہ کرو، معافی تلافی کرو، او یعقوبی بن جاؤ، یوسفی بن جاؤ۔ حضرت یوسف دے پتراں نے کڈا وڈا ظلم کیتا سی،
تے حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دے پتراں نے کڈا بڑا ظلم کیتا تے حضرت یعقوب نے انہاں دے پتر کہن لگے ابا جی ساڈے کو غلطی ہو گئی ہے. حضرت یعقوب کہن لگے پترو میں بھی تانوں معاف کیتا تے میں رب کولوں دعا کرنا اللہ میرے بچیاں نوں معاف کر دے. حضرت یوسف نے کی آکھیا لا تسریب علیکم الیوم بھرا ڈرے نے سانو جیلے سٹے گا سانو مارے گا سانو کٹے گا ساڈے کولوں بدلے لوے گا. رب عزتاں دے تے وزیر آبادی ہو پھر بدلے نہیں لئی دے پھر تانے نہیں ماری دے. حضرت یوسف علیہ السلام نے سامنے آیا تے حضرت فرمایا لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین. میں بھی تانوں معاف کیتا میرا رب بھی معاف کرے. لو جی ماشاءاللہ میں تہاڈے نال گلاں کر لیاں نے دو. پہلی گل اے جیڑا بندہ عبادت نٹھ کے کردا ہے توجہ نہ کردا ہے تسلی نہ کردا ہے اللہ اودیاں بد سکونیاں تے پریشانیاں دور کر دیندے نے. دوسری گل جیڑا بندہ معاف کر دیندا ہے اللہ او دا سینہ پریشانیاں تو پاک کر دیندا ہے. اچھی بولو اللہ او دا سینہ پریشانیاں تو تے جیڑا ہر ویلے گنڈا ہی مار کے بیٹھا رہے وہ پریشان ہی رہندا ہے. اور گل سن لو ویریو جڑے دل چ گنڈا مار کے بیٹھے ہو کسی دا کچھ نہیں جے کر سکتے. درگزری کرو معافی کرو معاملہ اللہ دی سپرد کرو. آخری میری گل سن لو پھر انشاءاللہ میں دعا کرنا. فرمایا من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینهم اجرهم باحسن ما كانوا یعملون. اے لوگو عبادت کرو نٹھ کے کرو سونی کرو کتے تسی اگ نہیں بجانی. انج نہ نماز پڑھیا کرو جویں کو آٹومیٹک بٹن دب دیتا رٹے رٹائے لفظ نہ پڑھیا کرو. دوسری گل اے وادی گھاٹی ہو جاندی ہے دل چ بغض نہ پالیا کرو. اجازت دو تانوں ایک قول سناواں. ایک اللہ دے ولی دا کہنا ہے جس بندے دا دنیا تے دل جنہ میلا ہوئے گا اس بدبخت دی قبر بھی اونی کالی ہوئے گی. اللہ دی وہ بندے ہو کسے کولوں کوئی ایک غلطی ہو جائے ولا جیا کرو صبر کر جیا کرو درگزری کر جیا کرو. کوئی انسان فرشتہ نہیں. غلطی بیٹے کو بھی ہو سکتی ہے بیٹی کو بھی ہو سکتی ہے باپ نو بھی غلطی لگ سکتی ہے ماں کو بھی وعدہ گھاٹا ہو سکتا ہے. تیسری آخری گل سن لو پھر گل مکائیے. حضرات ذی وقار جے پرسکون زندگی گزارنا چاہتے ہو کن کھولے ہو پرسکون زندگی گزارنا چاہتے جے اپنے نہ بھی نیکی کرو بیگانے نہ بھی نیکی کرو یاراں نہ بھی نیکی کرو اغیاراں نہ بھی نیکی کرو. ہر کسے نو اچھا کھلاؤ ہر کسے نو اچھا پلاؤ ہر کسے نال پیار کرو ہر کسے دا خیال کرو ہر کسے نال نیکی کرو. تے نیکی دی شاباش بندے کولوں نہیں لینی نیکی دی شاباش اپنے اللہ کولوں لینی ہے. 100 گز رسہ سرے تے گنڈ. ادھر ویکھو کسے نو کھلا کے کسے نو پلا کے کسے نو اگے ود کے سلام کر کے اے ذہن چ نہ رکھو اے مینوں بندہ پروٹوکول دے. جیڑا بندہ نیکی کر کے بندیاں کو پروٹوکول منگدا ہے رب دی قسم آخری ساہ تک پریشان رہندا ہے. اللہ دے بندیاں نے اس نے سلوک کرو کہ قیامت والے دن رب مینوں شاباش عطا کرے. اللہ دے بندیاں دے کم آؤ کہ میں شاباش اپنے رب کولوں لینی ہے. تو ذرا اچھی مینوں بول کے دسو اور جنوں رب شاباش دے انہوں کوئی نیواں کر سکدا؟ سارے نہیں بولے جنوں رب شاباش دے انہوں کوئی نیواں کر سکدا؟ یار یہ بڑی عجیب گل ہے. اسی کسی نو پیپسی دی بوتل اس واسطے پیاؤنے ہیں کہ میں جاواں تے او مینوں نال روٹی بھی کھواوے. کئیاں گھراں چ لڑائیاں پئیاں رہندیاں نے. لو جی اسی اینوں مٹن کھوایا سی انہاں نے بریلر پکا لیا وے تو مٹن ادے کو مچھی کھان لئی کھوایا سی. اے ہسن والیاں گلاں نہیں اینی انسانیت گر گئی جے. اور میرے پراؤ کسے نہ نیکی کرو کسے نہ حسن سلوک کرو کسے نہ اچھا سلوک کرو شاباش کد کو لینی. اچھا میں تانوں ایک دیسی نسخہ دسنا. جیڑا بندہ تانوں ستاندا ہے جیڑا بندہ تانوں خوش رکھدا ہے وادی گھاٹی کردا ہے تہاڈے ہاتھ وس چ ہوے تے اودے چ نیکی کرن چ دیر نہیں کرنی نیکی کر دو تے اود کو سلے دی امید نہ رکھو. ذہن پتہ کی بناؤ میں اپنے رب نہ کمیٹی پائی ہے میں اپنے رب نہ تسی نہیں پاؤنی. بولو میں رب نہ. ادھر ویکھو ہر بندے نہ نیکی کرو تے ذہن بنا لو میں اپنے رب نہ کمیٹی پائی ہے جڑی قیامت والے دن دی پہلی تاریخ نو نکلے گی.
उदन कमेटी निकले तो होर की चाहिए कर्म वाले हो है। रब राजी करो, लोगों को सिला ना मंगो। मैनू ईमानदार ने दसो बंदा बंदे नू दे की सकता है? इस वास्ते इन्हां गुनाहगारां दे कोलों, इन्हां बंदियां दे कोलों, इन्हां रिश्तेदारां दे कोलों, इन्हां कोलों कोई आस उम्मीद ना रखो, खैर दी कोई तवक्को ना रखो। कदरदान कौन है? हौली बोलियो, और कदरदान कौन है? बंदे दा मुल कौन पांदा है? कुछ अल्लाह वास्ते भी रहन दो कि सारा हिसाब दुनिया के बराबर करना है। हजरत अब्दुर्रहमान बिन औफ अफ्तारी कर लगे, आखिरी गल सुन लो। हजरत अब्दुर्रहमान बिन औफ अफ्तारी कर लगे, रजी अल्लाह ताला नो अगे खाने पै ने ते रो पै ते अफ्तारी उत्थे छड़ दिती। ते हजरत अब्दुर्रहमान फरमांदे ने मुसअब बिन उमैर मेरे नालों भी बड़ा नेक सी, इन्नी गुरबत च गया है। असी जदों उन्होंने कफन देन लगे तो कपड़ा थुड़ गया, घास दे नाल फिर असी उहदे पैर ढके। जे कपड़े दे नाल सिर ढकदे सां ते पैर नंगे हो जांदे सन, जे पैर ढकदे सां ते सिर नंगा हो जांदा सी। रो पे अफ्तारी उत्थे छड़ दित्ती ते कहिंदे मैनूं ते इंज लगदा किते अल्लाह पाक ने मैनूं मेरियां नेकियां दा सिला दुनिया ते ही ना दे दिता होवे। ओए नेकियां दा सिला दुनिया ते नहीं लेना। भैन नाल अच्छा सलूक करो, भरा नाल अच्छा सलूक करो, दोस्तां नाल अच्छा, जिहड़ा तुहाडा भैड़ा भी सोचदा है तुहाडे हथ वस च उहदे नाल अच्छा सलूक करो। अल्लाह उस ऐसे लोगों को ज़ाये नहीं करते जिहड़े रब राजी करने वास्ते अल्लाह के बंदियां दा ख्याल करते ने। फरमाया मन अमिला सालिहम मिन ज़करिन औ उन्सा व हुवा मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा व लनजज़ियन्नहुम अजरहुम बिअहसनि मा कानू यामलून। और तहज्जुद गुजारो, और टोपियां वाले हो, दाड़ियां वाले हो, और पर्दा करने वाली हो मेरी हो बेटी हो तो माओ। तुहानू है बुखारी दियां रवायतां भुल गईयां ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा बंदा किसी गरीब यतीम ते बेवा औरत दा काम कर देंदा है, तवज्जो रखियो, गरीब यतीम बेवा औरत दा अल्लाह वास्ते काम कर देंदा है, जिन्नी देर तक घर वापस नहीं आउंदा अल्लाह एक एक कदम दे बदले जिहाद दा सवाब भी अता कर देने ते नमाज़े तहज्जुद दा सवाब भी अता कर देंदे ने। रब नू राजी करो, अल्लाह वास्ते जियो। लेकिन मैं केड़ा दुख बयान करा, और किते दिसदा सोज रूहानी नहीं, सच्ची तड़प ते हुब रहमानी नहीं। किते दिसदा सोज रूहानी नहीं, सच्ची तड़प ते हुब रहमानी नहीं। किते दिसदा दौर रब्बानी नहीं, खुद रोते लोक रवा दे तू। ओ शेखा वहदत नाद वजा दे तू, दिल कुदसियां दे तड़पा दे तू। रब्बा ऐ की हनेरी झुल गई है, तेरी खलकत तैनू भुल गई है। तेरे महबूब दी उम्मत रुल गई है, एदे हाल ते रहम कमा दे तू। और शेखा वहदत नाद वजा दे तू, दिल कुदसियां दे तड़पा दे तू। और जिथे डिगण बंब कुदूसियां दे, उथे चल नहीं सकते रूसियां दे। ते कानू डिग पे खू मायूसियां दे, उठ बांगिया बांग सुना दे तू। मेरे प्यारे भाईओ इधर वेखो, शौक नाल इबादत करो। क़यामत वाले दिन का एक नाम होएगा यौमुल हसरत। की ना होएगा? गल सुनियो मेरी आखिरी। उदों बंदा कहेगा ओए होए यार मैं ते भुलिया ही रहा, मैं ते चज ना एक भी नहीं से, ओए होए होए मैं ते गंढा ही मार के बैठा रहा, ओए होए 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 मैं ते दुनिया ते नेकी कीती है, लोकां कोई सिला लैंदा रहा। ए तीन काम इंशाअल्लाह अपना लो, अल्लाह जिंदगियां सुकून ना भर देगा। और जेडे साथी किताबुल अज़कार लेना चाहते हैं, वैसे वो कीमत 200-250 रुपये है। चंद नुस्खे ने वो साथियों ने पहले ही सारे ले लेने, जेडे बचे ने वो साथी इंशाअल्लाह उहदा मैं 100 रुपया एक फंड रखे है। बाहरों जिन्हें नुस्खे हैं ने सारे साथी ले लो। सुबह के अज़कार पढ़ो, शाम के अज़कार पढ़ो, कुरान ठहर ठहर के पढ़ो, तर्जमा पढ़ने की कोशिश करो और मुआफ़ करो। इंशाअल्लाह अल्लाह बड़ियां बरकतां देगा। हालतां बड़ियां माड़ियां आ गई जे। मैं एक दिन गुजरांवाले गया, मैं एक बंदे की कबर ते दुआ करनी सी। ਉਹਦੇ 4-5 ਪੁੱਤਰ ਰਹਿੰਦੇ ਨੇ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ।
میں کہا اوے ابے دی قبر تے لے جاؤ وڈے نو کیا وڈا آندا چھوٹے کو پوچھو چھوٹے نو کیا آندا وڈے نو پوچھو وڈے نو کیا آندا وچکارلے نو پوچھو نتیجہ کی نکلیا آندے نے قاری صاحب شرم آندی ہے گل کی کرنی ہے سانو پتہ ہی نہیں ابے دی قبر کتنے ہے قبر دا چراغ روشن کر کے آپ جاؤ میرے بھراؤ قبر دا چراغ جے تنہائی دے سجدے دل دی صفائی کم بڑا اوکھا جے جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا میریاں تیریاں آکڑاں کس کارے تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا سدا آیا تے بکڑا مار ٹرنا نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا میرا تیرا مسافرہ کی جھگڑا نہ تو رہنا نہ میں رہنا اکو یاری کلے رب واڑی باقی یاریاں سب خواریاں نے جنہاں رب دیاں یاریاں چھڈ دتیاں انہاں جتیاں بازیاں بھی مینوں ایک بندہ مسئلہ پتہ کی پوچھدا ہے اب سنیو گل آندا مولوی صاحب میں اپنے یار دا جنازہ پڑھیا تے وضو کوئی نہیں سی کیتا بغیر وضو دی پڑھ دیتا جنازہ ہو گیا آ کالے کرتوت جے بے دین یاراں دے کتے بھلیکھے چ نہ ماریا جائیں جنہاں دے پیچھے لا کے تو قرآن دا ترجمہ نہیں اج تک پڑھیا ساڈے گھراں 'چ بخاری نہیں کھلدی صحیح مسلم نہیں کھلدی اللہ ساڑی زندگی سکون نہ مالا مال فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین